ہن میرا دل انج ہے۔ ہاں جی۔ بھئی آہ جیہڑی آبادی نہیں دسدی پئی؟ جی، آہ ساری کچی آبادی۔ ساری کچی آبادی ہے۔ ہاں، ہاں۔ میں انہاں دا اوہ جیہا تے لینا، تسی سڈیندے ہو۔ ہاں، انٹرویو۔ ہاں، انٹرویو جیہا۔ ہاں جی۔ انہاں توں پچھدا بھئی تساں اتنے بال تے ٹھاؤ ٹھاؤ بنائے نے۔ ہاں۔ تسی اتنا خرچہ تدوں پورا کریندے ہو؟ بالکل۔ بھئی ہن تاں تسی پٹدے پئے ہو پیو دے پیو نوں۔ ہاں۔ بھئی ساڈے تول مہنگائی دی وجہ توں اسی موئے پئے آں۔ ایویں گل ہے۔ تے پنج پنج تساں ٹچ موبائل رکھے ہوئے۔ صحیح گل۔ انہاں توں ساریاں توں میں گل بات پچھدا۔ ٹھیک ہے۔ تسی ایتھوں ولا تے گڈی لیا تے نا۔ میں مین روڈ تے۔ سامنے ڈیرے تے کھلا۔ جی، میں ہنے ٹھیک۔ ہیں؟ ٹھیک ہو گیا۔ ہاں، چل وے بیلیا، آ جا ہن تاں۔ السلام علیکم ناظرین، ہن اسی آ گئے آں کچی آبادی دے وچ، تے ہن اساں جا تے پچھنا انہاں بندیاں کولوں جیہڑے آہندے نا ساڈے حالات نہیں ٹھیک، انہاں توں پچھیے بھئی تہاڈی زندگی کیویں بسر ہوندی پئی۔ آؤ ساڈے نال جی، ادا ادا لدے آؤ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اچھا، تہاڈا ایہہ نکا جیہا انٹرویو لینا ہے، اجازت ہے؟ ہاں جی، اجازت۔ تہاڈے بچے کتنے؟ اوئے حال اوئے، میری تاں شادی کوئی نہیں ہوئی۔ تے مڑ ایہہ دسو، تسی کیویں اپنے آپ نوں لئی ودے ہو؟ بڑے جی اوکھے، زندگی جیویں گزردی ہے، گزردی پئی ہے۔ کی کریے، شالا اکلا رکھ وی نہ ہووے۔ تہاڈی نا میں صحت ولوں ویکھیا، جیویں نالے پاونی ہوندی ہے، انج تسی ودے ہو، پر ودے کیویں ہو؟ میں تاں ہن اس گل نوں پریشان ہاں۔ تساں اپنی زندگی دے بارے اج تائیں سوچیا ہی نہیں؟ نہیں جی، کوئی پسند ہی نہیں کردا، کریے کی؟ مڑ میرے آکھے لگو تسی، دانے والیاں دولیاں لبھ جاندیاں؟ ہاں جی۔ ایہہ توں لے تے تھوڑا دھار والی منجی تاں ویہلی کرو، جیہڑی مل تے تسی اتنے دیہاں دی ودے ہو۔ ایہو ہی بہتر ہے، تسی لیا کے سر دی۔ اچھا، ایہہ دسو، ایہہ ساری آبادی تہاڈی اپنی ہے، رشتے دار ہے؟ ہاں جی۔ ہیں؟ ہاں جی۔ دویاں دا وی اوہ جا تے لے لئیے جیہڑا تہاڈا لیندے پئے آں۔ لے لو جی۔ تیری شاید۔ انٹرویو۔ ہاں۔ چلو بھئی کیمرہ مین، ہن ادا چلیے۔ آؤ جی، آؤ۔ تے جا تے حالات ویکھیے بھئی ایہہ بندے ساڈے نال تیت رہندے نے یا اسی انہاں دے نال تیت رہندے۔ جی، آؤ۔ آؤ بھائی۔ آؤ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیمرہ لا۔ اچھا، اسی آئے آں میڈیا دی طرفوں، تہاڈے کولوں توں سوالات پچھنے نوں، تے اوہ سانوں تساں دسنے نوں۔ پچھو، پچھو۔ آپ کا نام کیا ہے؟ میرا نام ہے جی اللہ دتہ۔ تو آپ کام کیا کرتے ہیں؟ میں اس ٹائم کام کرتا ہوں، میں پہلے کام کرتا تھا ویلڈنگ کا، اب میں کام کرتا ہوں ویلڈنگ گڑنجڑ کا۔ ہیں؟ ویلڈنگ گڑنجڑ کا۔ یہ ویلڈنگ گڑنجڑ کیا ہوتا ہے؟ میں پہلے کام اچھا کرتا تھا، اب وہ جیہڑا ہے نا، میں ویلڈنگ گڑنجڑ کا کام کرتا ہوں، جو پنجابی میں کرتے ہیں یہ لوگ دیہات میں، گڑمنجڑ بناتے ہیں، لوہار ترکھان۔ تیرے تے زناناں آدھے گلاں کریندیاں کریندیاں۔ او تاں مرداں والی گل کر۔ اچھا، تیرے اتے سوال کرنا، اوہدا جواب دیونے۔ ایہہ جیہڑا پاکستان دے وچ مینار پاکستان ہا، او تیں بنایا تے کدوں بنیا؟ او جیہڑا مینار پاکستان ہے نا، او لنڈو گبار نے بنایا سی۔ ایہہ دس، او لنڈو گبار بنایا تے قائد اعظم ایتھے لچھے ویچن آیا ہویا؟ کیہڑا قائد اعظم؟ اے کدی تہاڈے گھر دے وچ بابا آیا تے چھوئی رند دیاں نوٹاں دے اتے فوٹواں لدے ہوئے ہوندے نے۔ ہاں، ہاں۔ تے او بابا قائد اعظم ہے یا تیرا دادا ہے؟ او اچھا، او قائد اعظم ہے۔ سانوں تاں پچھ پیندی آندی ہے، جیہڑا ایہہ مینار پاکستان ہے، ایہہ او لنڈو گبار بنایا ہے مستریاں نے۔ تسی اوہ چدلاں اوتھے آلے تے تساں چدلاں ہی رہنا۔ چلو یار، ادا چلیے، ایہہ تاں سچ ساڈے متھے لدی ہے۔ ایہنوں تاں پتہ ہی نہیں بھئی ایہہ تیں بنایا ہے تے تیں نہیں بنایا۔ ہن اسی ادا جاندے پئے آں تے جے ادا وی تیرے رندے ہوئے نا، تے تیرا ہٹ تے میں بودا بنائیساں۔ آ بھائی۔ آؤ۔ میری سوہنی دھی، میں تینوں پتر دینی آں متی۔ اگاں جا کے توں اڑے نہ، میں آہنی آں درزیاں دا کم سکھ لا۔ نہیں اماں، میں کپڑے آوے آپدے کولوں ہی سیتے ہیگے نیں، درزانی بنی بیٹھی، ہور میں کی کھٹاں؟ نی کیہڑے سوہنے سیتی بیٹھی، ادھر ویکھیں نی، اتھوں تنگ ہے کدوں تے کھلا کدوں۔ مت لئی کر وڈیاں دی۔ بھج جا، بھج جا، تے کیمرہ لا۔ بگانے گھر جانا، اللہ جانے سکھ اوسی نہ اوسی، کم سکھ لا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تھوڑا جیہا اٹھی ہو۔ اک واری بہو نا۔ لو جی۔ تھوڑا جیہا مڑ اٹھی۔ ماشاءاللہ، میرا تے دل آہندا تہاڈے توں بحثاں ہی چڑھائی رکھاں۔ اچھا، اسی آئے آں جی حکومت دی طرفوں، تہاڈا اساں لینا ہے انٹرویو، تے اوہدے وچ تساں سانوں سچیاں سچیاں گلاں دسنیاں۔ ٹھیک ہے جی۔ ایہہ دسو بھئی ایہہ تہاڈی دھی لگدی ہے؟ ایہہ جی بیٹی ہے میری۔ اے تیرا بیڑا بڈے تے ہتھ نہ رہے۔ واقعی بیٹی ہے تیری؟ ہاں جی، واقعی بیٹی ہے میری۔ ماشاءاللہ، تسی چٹے تمبور تے ایہہ کالی، ایہہ کی راز ہے؟ ایہہ تہانوں میں دسنی آں بھئی ایہہ میرے پیٹ چ آہی۔ اچھا۔ تے جس وقت مطلب کہ روٹیاں میں تندور تے لاندی پئی آہی، او جیویں جیویں اگ بلدی رہی تے دھواں نکلدا رہیا، او میرے پیٹ چ پیا تے اگاں جا کے ایندے تے وی ایکس پے گیا، ایہہ کالی شاہ ہو گئی۔ نی اماں، ہن باہر دیوا نہ لاویں نا، توں تندور تے روٹیاں نہ لاویں نا، توں وی کالا انجن جمسیں۔ چپ کر کھلو، اک واری مینوں انٹرویو جیہا دے لین دے۔ تینوں کی موت پائے گی کمپنی والیا؟ میں تاں تہاڈے دوٹھاں نوں ویکھ تے روندا پیا۔ چناں تے متابیاں رندا تے روسا پیا۔ چل بہت ہے۔ تے توں تیرے تار نوں پے دے۔ اچھا، ہن ایہہ دسو، اس توں اگاں تہاڈا کی خیال ہے، کوئی ہور ارادہ ہے پچھوں؟ انشاءاللہ، ارادہ تے میرا ضرور ہے کہ اللہ مینوں ہک بیٹا دیوے۔ او وی کالا شاہ۔ کالا شاہ؟ میرے تہاڈی مناں تے وی کالے شاہ ہی ہونے۔ ہاں۔ اچھا، ایہہ دسو بھئی سائیں تہاڈا جیندا ہے یا بچہ پچھوں ہولا ہووے؟ نہیں، نہیں، سائیں میرا جیندا ہے تے بچہ میرا چٹا ہووے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہور ایتھے کیہڑے کیہڑے ادارے نے اساں انٹرویو لینا، سانوں دسیا ہے تاں۔ ایتھے اک مانی ہے، اک بلو کی نا، تسی اگر چلو تے میں تہانوں وکھا دینی آں۔ تسی ساڈے نال ہو؟ ہاں جی۔ ماشاءاللہ، ٹرو نا۔ آ جاؤ۔ ادا تھوڑا ٹائم۔ آؤ جی، آؤ جی۔ نی باہر تے نکل۔ ہاں جی، کی بیماری ہے؟ نی میری بہن، ایتھے فریم چکی وندے نی، میک مک اگلے تے نا کمپنی والے کوئی انٹرویو لیندے وندے نی۔ چلو، آ گئے تاں پتہ لگ جائے۔ اچھا، بھجیا، بھجیا، بھجیا۔ تیرا وی لون آئے کھلے نی۔ اوتھے کیمرہ لا۔ ایدے وی اپھڑے آئی۔ او میں تے سنائی وی تسی آ رہے نے تو تیار کھڑی ہو جاوے۔ چلو مڑ آئیں جو تھوڑا جیہا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تے تسی تاں میری نقل پئے کریندے ہو، مینوں سدھا سدھا سلام دیو۔ ہاں جی، کی سلام کریندے؟ کی ناں ہے تہاڈا جی؟ میرا ناں ارشاد۔ تے کتنے بچے نے تے کتنے سائیں نے؟ سائیں تے میرے کول اک وی کوئی نہیں، تے بچہ وی اجے تائیں جمنا ہی نہیں ہے۔ اوئے حال اے اوئے تے دھاڑ اے اوئے۔ میں جدوں انٹرویو لین جانا، دل آہندا منہ تے پٹاں، پر مڑ کی کراں، منہ تے پٹاں تاں اپنا منہ اے، پیڑ ہوندی۔ ہن اس توں ایہہ پچھنا بھئی تسی اجے تائیں پرنے تے ہونے۔ اچھا، تساں ہن تائیں شادی تے نہیں کیتی؟ جی، شادی کوئی نہیں کیتی، میرے امی تے ابو فوت ہو گئے سی تے میری شادی کسے نہیں کیتی۔ ہن اگاں تہاڈا کی خیال؟ ساڈا خیال ہے بھئی ساڈا گھر بار ہے، ویکھ کے اگلے بھج جاندے نے، آہندے تہاڈا گھر بار کچا ہے۔ گھر بار نوں ویکھنا نے یا تہانوں ویکھنا نے؟ ایہہ تاں ہن انہاں نوں پتہ۔ ہن تسی ایہہ گل سانوں دسو، اگر کوئی نوجوان تہاڈا رشتہ آ تے مندے تے تسی پرنیونا چاہسو؟ ایہہ نہیں مینوں پتہ، میرے نال کوئی ہویا تے میں پرنینا، میں کلی نہیں پرنینا۔ ہن ایہہ دس، تیرے نال تیری ماں تھوڑا ہی پرنیون جاونا ہے، توں آئیں پرنیونا، تیرا دل آہندا ہے یا نہیں آہندا؟ میرا دل نہیں آہندا، میں نہیں پرنینا۔ اس دا مطلب ایہہ ہے بھئی توں اس اتھے دوزخ دی سیل نوں کرو، ہے نا؟ نہیں، میں دوزخ دی چلو مڑ اتھے ہی دوزخ تے رہو۔ ادا باجا نہیں توں۔ کوئی ودے ہو؟ اتھے ہی لا، اتھے ہی لا، اتھے۔ ہاں جی، ودے آئے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تھوڑا جیہا باہر آؤ۔ جی، باہر ہی آ گئے۔ اسی بڑا پندھ کر تے آئے آں تحصیل بھوانے دے وچوں۔ اچھا۔ دو ترے گلاں تہاڈے کولوں پچھنیاں نے، اوہدا سانوں جواب دینا نے۔ خیر ہووے شالا، پچھو۔ تسی اپنا شادی شدہ ہو، تہاڈے بچے کتنے؟ میرے ماشاءاللہ 22 بچے نے، شادی شدہ ہی ہاں۔ ہیں؟ ویکھی۔ کتنے بچے دسے نے؟ 22، 22۔ اتنے بچے تاں تالی توں تیڑدے نہیں ہوندے۔ ایہہ دسو بھئی بچے تہاڈے اپنے یا گوگل توں ڈاؤن لوڈ کیتے آ؟ میرے اپنے، الحمدللہ۔ تے تہاڈا میاں کی کم کریندا؟ میاں میرا؟ میاں میرا کوئی نہیں۔ ہیں؟ کوئی نہیں۔ او تیرا بیڑا بڈے تے دھس لوے۔ اوئے حال اوئے تے دھاڑ۔ او تے 22 بال تے سائیں تیرا کوئی نہیں۔ میرا سائیں کوئی نہیں۔ تے او مڑ کدوں لئے نے؟ ہیں؟ بولے نو، کدوں آئے نو؟ جگہ جگہ دے۔ ہیں؟ جگہ جگہ دے۔ جداں جداں دے؟ ہاں۔ اچھا، ایہہ دسو، ایہہ جداں ترڑی تاں نہیں؟ ایہہ بہوں کرڑی نے، متاں ہتھ پہ لویا ہے۔ اچھا، ایہہ سبادی چھوڑ۔ بس زندگی وچ تساں انٹرویو کہیں دا نہیں لونا۔ ہیں؟ زندگی وچ تساں انٹرویو کہیں دا نہیں لونا۔ ایڈا بھارا انٹرویو پہلی واری لیندا پیا، جس تے 22 بچے تے سائیں مویا ہویا۔ ٹھیک۔ چلو ٹھیک ہے، میں مڑ کسے ہور توں پچھدا۔ تہاڈا ناں کی ہے جی؟ میرا ناں ماہ نور۔ تے میرا تیرا قصور ہے، آ دل یادا۔ ترٹ مویا نہ ہووے تاں انٹرویو لوݨ آیا۔ ماشاءاللہ، میں اجے شادی کرنی، میں تاں دنیا تے کوئی شے ویکھی کوئی نہیں، اجے میں ہن پرنی بنا، توں مینوں ویلے دا پرنائی ودا، خانہ خراب ہووی۔ ایتھے لا، ایتھے لا، ایتھے لا، ایتھے لا تینوں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، تہاڈا ناں کی ہے؟ توں کی آکھوں ایں؟ میں اچار نہیں پاؤ، تیتھوں نہ پچھے۔ اے بکواس نہ کر وے میرے نال زیادہ، میں لتر لونا چا تے میں تیریاں ناساں گڈ چھڈنیاں ای۔ میں مسواک کر تے ٹرداں، قسم خدا دی۔ توں ساڈے توں گل پچھنی ہے، مینوں او دسو۔ کی گل پچھنی ہے؟ انٹرویو لینا چاہنے آں۔ کیویں the interview? بھئی تہاڈی زندگی کیویں بسر ہوندی پئی؟ آ توں ماما لگنا میرے کولوں ایہہ گلاں پچھن والا؟ اوئے ایہدے وچ فوٹو آمدا پیا یا کوئی نہیں آمدا پیا؟ بت جیہا بن تے تھلا ہے۔ میں پئی آہنی آں واہندا رہنے تے میں کپ مار کے نا میں تیریاں ناساں بھن چھڈساں، مینوں توں جاندا نہیں ہے۔ تے دفع ہو جا اتھوں۔ توں تاں لڑن لگ گئی ہے میری بہن، اسی تیرے کولوں گلاں پچھدے پئے آں۔ توں تے فیر چپ رہنا۔ تے واہندا رہوے پراں کالے سنگاڑے، میں کپ جیہا مار کے نا۔ اچھا سنو، پیو سمیت کتنے بہناں بھرا ہو؟ توں کی ہے؟ تینوں میں لگدا ایویں سمجھ کائی نہیں۔ او پاٹا کیمرہ تے پرا مال لیندی ہے۔ اوئے ایں جا جا۔ تیرے موتراں سر دے وچ۔ آ چال نا ٹوٹی جیہا توں آیا کھلوتا نا۔ مینوں میرا سر رڑکن واسطے۔ جدوں میرے پٹھے پاون the time ہوندا، جانو، ہن میں ویہلی ہاں، ہن آ جا، اوتھے بہہ کے گلاں کریے۔ پاگل جہی نہ ہووے تاں۔ ہاں دس۔ جدوں ویہلی ہونا اودوں ہی میں آونا کہ سارا کم چھڈ کے آواں تینوں ملن واسطے، ہیں؟ آ جا، آ جا، آ جا، پہلی پاسوں لا۔ اوئے آ سدن آیا تاں نہیں آیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اسی تہاڈے محبت داستان جیہڑی نے تہاڈے منہ سننا چاہندے آں۔ کی میں آؤٹ ہو گیا سی جی محبت وچ؟ تسی ایہہ دسو، ایہہ بنو یا چوہا تہانوں کیویں پسند آیا؟ اسی پیار کرنے اک دوجے نال۔ تے تسی مینوں ایہہ دسو، ایہہ بندوق دی بدھ تہانوں کیویں پسند آئی ہے؟ ایندیاں جی اکھیں بہت سوہنیاں سی، ٹری جاندی آئی تے اینے مینوں اکھ ماری تے میرا دل ایندے تے آ گیا۔ او لے اس دی لعنت ای، اس جوڑے نوں ویکھیا ای؟ ہاں، ویکھدا پیا۔ او تالی ڈاس آ، انہاں وی ہک دوئے نوں پیار کر لیا۔ ایہہ سنگھاڑا کون ہے جی؟ ہیں؟ ایہہ سنگھاڑا کون ہے؟ میں کیمرہ مین۔ ایہہ کیمرہ مین ہے، ہور تینوں لیلا دسدا پیا۔ میڈیا والے۔ اس توں کوڑا تینوں ہور کوئی نہیں جھلیا سی، گٹراں ٹھیکیدار تینوں لدھا۔ یقین کر جا، اساں بڑے انٹرویو لئے نے، اس پنڈ چ آ تے سب توں توڑا بندہ ڈٹھا ہے تے تینوں ڈٹھا۔ اوئے میرے اللہ۔ تے توں تیوں اپنے آپ نوں لیٹاں لیندی پئی ہیں؟ ہیں؟ او بچ جا اس ٹی بی the بیماری توں، تیوں مرنا چاہنی ہے توں؟ میں ایویں مرنا چاہنی سی کہ دوجے نال پیار کرنے سی، ویاہ کرنا ہے۔ ویکھ لا، تینوں پیا آہندا ای اگے دیاں لٹاں لمکدیاں پئیاں، چنگے بھلے ہوندے وال کنجے ہوئے۔ دوویں ہک دوئے نوں پیار کریندے ہو؟ ہاں، دوویں۔ تہاڈے دوواں دے اُتے لعنتاں دا پاجیا۔ کوڑا کیڈا یا، دل کردا میں چھک کے ماراں چاٹ تے 34 داند کڈھ چھڈاں، دو نال دوئے چھڈاون آئے سنگھاڑے دے منہ آ۔ چل آ جا، آپاں چلیے، کوئی ویکھ نہ لوے۔ چل۔ ماشاءاللہ نا، جیہڑا نا اپنا پاکستان بہت سوہنا ہے تے بہت وی آئی پی بنیا ہویا ہے، ماحول وی بہت چنگے نے تے حالات وی بہت چنگے نے، ماشاءاللہ سوہنے نے۔ بالکل جی۔ السلام علیکم۔ ہاں، کداں صاحب، کیویں منہ چائی ودے نے؟ منہ چائی ودے آں۔ آپاں چوڑیاں پا کے نا ایتھے بیٹھے رہیے۔ ایتھے گڈی آئی اے، اوس ہک مائیک پھدیا ہویا اے۔ تے جناب انٹرویو رناں دے لائے نے، انٹرویو کوئی نہیں لائے رہے نے۔ ہاں جی۔ ٹھرکاں بورنے نے، ٹھرکاں۔ تے بہت ڈانگا چاہیے، تو انہاں نوں ایتھوں بھجائیے۔ چل آپاں ڈانگا چائیے۔ منٹ مارو۔ چلو آؤ۔ نی ماڑی آ، ساری عمر توں روڑ ہی کھاندیا رہنا ہے۔ نی تینوں پتہ نہیں لگیا بھئی چک دے وچ آئے بندے نی آ انٹرویو والے؟ کونی۔ نی او انٹرویو والے آون تے انٹرویو دے لویں۔ نی دل کردا نی انہاں دیاں گلاں سندا رہوے۔ نی میرا تاں ہاں ہی ٹھر گیا۔ میری چھوہر تے اٹیک لیاندا نی، آکھیا کالی کیوں ہے؟ تے کہ ہور اگاں جمنے ہی نہیں۔ میں آکھیا اللہ دا شکر ہے میں جمساں۔ تے آ تیرا وی انٹرویو دیوا لیاواں۔ او کنجر کھڑے نہیں، اگاں ٹرے آ۔ چلو، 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 چلو۔ ہن ناظرین، اسی ایہدا انٹرویو لے لئیے، اس توں پچھدے آں ایہہ کون ہے، کتھوں ہے تے ایہدا ناں کی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اپنا کی ناں ہے جی؟ میرا ناں ہے جی چٹا۔ کی آکھے؟ چٹا۔ عجیب گل ہے بھئی، انھے نوں وی دسدا پیا ہے۔ بھئی شاہ تالا تیرا رند ہے، تے توں پیا نا چٹا، تے اسی انھے آں۔ جی، ایندا تھانوں میں راز دسنا صاحب جی۔ دراصل میں آدی ماں دے پیٹ چ ڈیون والا۔ میری ماں آدا جبھ چسکا بنائی رکھیا، کالیاں بوتلاں دی رڑی کڈھی رکھی سو تے میرا بیڑا غرق ہوندا رہیا۔ اچھا، ہن تسی ایہہ دسو بھئی تسی کم کی کریندے ہو؟ میں جی الحمدللہ کوئی 8، 10 کھوتیاں رکھیاں ہوئیاں، او چراندا ہونا۔ انہاں نال کوئی ظلم شلم تاں نوں کریندا؟ کی مطلب ہے تیرا یار؟ اے مارن سٹن دا۔ اچھا، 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 میں غلط سمجھ گیا۔ نہیں، نہیں، ایسی کوئی وی گل نہیں، میری انہاں دے وچ روزی ہے، میں بھلا انہاں نوں مارنا؟ انہاں دے وچ روزی ہے تے انہاں نوں چو تے وچینا ہے یا پینا ہے؟ کن کر تینوں دساں، میں انہاں کھوتیاں دا دودھ چو تے، تے تیرے رنگے وچ ہوندے نے، انہاں نوں جا پیاندا ہونا۔ میرے رنگیاں نوں جا تے پیویندا ہونا؟ او صاحب جی، وچ سہ جہ لوگ نے۔ میں ویچدا ہونا، مجھ دا بنا تے ویچ دتا۔ ایہہ گھر دے وچ وی مڑ ایہو استعمال کریندے ہو؟ نہیں، نہیں، ایسی گل نہیں۔ گل دے وچ تے میں آدی مئیاں دا چو تے پینا۔ منہ وی تیرا دسدا پیا مئیاں دے دودھ پیون والے دا۔ ہیں؟ اچھا، ہن اس طرح ہے، تسی جاؤ۔ ٹھیک ہو گیا۔ ہاں، ہن انج بیلیا بھئی جیہڑے او ساویں دھر نہیں۔ جی، جی۔ ویہندا پیا۔ جی، ہن انہاں the interview جا کے لینے آں۔ استاد جی، انٹرویو نوں چھڈو، او تاں ڈانگاں تے کہیاں چائی پھردے نیں۔ نو، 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 نو۔ مزید اچھی تے فنی ویڈیوز دیکھن واسطے تہاڈے اپنے چینل بھٹی دا ڈیرہ نوں لائک، فالو، شیئر تے سبسکرائب ضرور کر لو، تاکہ ساڈیاں آن والیاں اچھی تے فنی ویڈیوز تہاڈے تک پہنچ سکن۔ شکریہ۔